ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بس آواز ہوں بس تو چلا جا میرا حلقہ چلا جا، کیونکہ انہوں عادت ہوں گے دتی رکھنی ہے، اس واسطے میں کہا گھر چلا جا، چلو تقریر تو سوکی کر لیں گے نا۔ ہاں جی جناب، بسم اللہ الرحمن الرحیم۔ یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم علی فترۃ من الرسل ان تقولوا ما جاءنا من بشیر ولا نذیر فقد جاءکم بشیر ونذیر۔ وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر یا ایھا المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا۔ لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان۔ بولیں گا تو پھر اگلا جملہ پھر آئے گا، بولیں گا تے لکھنا نہیں آندہ تے کی کریا کر میرے سونے پڑھیا کر، سبحان اللہ۔ لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان۔ پڑھا کر، پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر۔ لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر۔ آ جائے گا تجھے انسان جینے کا قرینہ، تو سرور کونین کے فرمان پڑھا کر۔
اللہم صلی علی محمد وعلی آل محمد. اللہ اکبر. میرے تے انج آقا دا نام در دل نو انج رگ پیندے ن رگ محبتہ دیا کھچا پیندی. سبحان اللہ. اچھا نام ہی ایڈا پیارا ہے. ہونٹ ایک ویری نہیں جفی باندے نا ایک ویری لو سونے محبوب دا ہونٹ دو ویری جفیاں باندے. کہ میم مشدد کیوں جی شاد والا جڑا ہے نا میم وہ دیتے غنہ کاریہ بعض کاریہ دے نزدیک 7 الف دی مقدار لمبا کیتا جا سکتا ہے. یعنی ہونٹ جفی پان تے وقت ہون دا نا ہی نہ لین. اللہ اکبر. اللہ یار میں ایک دن عارف والے اتھے پرے کمیر اڈا ایک مسجد دا افتتاح سی بیان کر رہا تھا. سارے لوگ کٹھے جس طرح تسی بریلوی دیوبندی ہے حدیث. تو میں قرآن پاک دی آیت پڑھی. میں آکھیا یار قرآن پاک اٹھا کے لے آؤ نا. بندے نے لیاندہ قرآن. میں آکھیا ایت ہے ویکھو نا یہ ہوئی ایت ہے جڑی میں پڑھی. ہاں میں آکھیا ہن تسی بریلویاں دی مسجد چو قرآن لے کے آؤ کیونکہ اتھے تے ہور قرآن ہوئے گا نا انہاں دا قرآن کو نواں ہوئے گا. بندے کہندے نے قاری صاحب یہ ہوئی قرآن ہے اتھے. میں آکھیا دیوبندیاں دا تے کم از کم نواں ہوئے گا نا. انہاں دا قرآن تے کو ہور ہوئے گا نا. اور نہیں قاری صاحب او دے قرآن تے کوئی ہے. میں کہا اچھا تے اللہ رب کتنے نے جنہ دی عبادت کرنے آخر رب بھی کوئی ہے. جس رسول دا کلمہ پڑھے آخر وہ بھی کوئی ہے. کعبہ وہ بھی کوئی ہے. اچھا میں کہا قرآن ایک ہے جی عرش والا رحمان جے دی پوجا کرنے ایک کعبہ ساڑھا ایک کیوں جی نبی ساڑھا ایک کیوں جی سارا کچھ ایک تے اسی 2 4 10 کیوں جی اللہ دی مہربانی دے نال بندے بعد چوہو ہی کہنے لگ گئے. کہندے نے یار مولوی اگر اجدے ہو جاننا تے اے مسیتاں وکھریاں وکھریاں رہنی نہ ساری مسیتاں ایک مسیت سارے مسلمانوں دی ہو جائے. اسی تے اے دعوت ہے ساڑی اللہ دے فضل نال. جی توجہ فرمانا. وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے. درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے. نہیں سمجھے مولانا محمد شریف الہبادی دی زبان سمجھا ہاں جنہی تنہوں سکھا گئے نے شیرہ آنی ہوتے زبان آندھی نہیں تو سمجھ. کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے گئے. اللہ اکبر. اللہ ماسٹر جوید صاحب ماسٹر جوید ارشد صاحب کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے گئے. رحمت عام کا پیغام سنا دیتے گئے. ذکر سرکار چلے جب بھی جہان دل میں فکر و احساس میں نئی شمع جلا دیتے گئے. ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے گئے.
ترجمہ ہے محسن اعداد، عدوبن دشمنوں آگتے نے، اعداؤن ادھی جمع، محسن اعداد دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو، بولے بولے سارے بولے، پتھر مارنے والوں کو، ہاں کئی بندے کہتے ہیں دعا دینے والے، نہیں میرے میٹھے میرے سونے، ایک دعا نہیں، میں یہ نہیں کہتا کہ خطیب آدمی نے جو ایک ایک جملہ پوری اپنی زندگی صرف کر کے آپ لوگوں کے لیے تلاش کر کے لایا ہوتا ہے، سارے ایسے جملے خود بنانا شروع کر دیں، یہ تو کہتا ہی نہیں میں، نہیں کم از کم خطیب ایک جملہ بول چکا، ذہن حاضر رکھیں، اس کو ریپیٹ کرنے کی عادت تو ڈالیں۔ ایک دعا میرے سہنے میرے میٹھے، ایک دعا نہیں، پتھر مارنے والوں کو لاکھوں کروڑوں دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد، رہبر و رہنما، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ، صلی اللہ علیہ وآلہ، پھر نہیں بول دے سارے، کیوں نہیں بول دے صلی اللہ علیہ وآلہ، آلہ، بار بار آلہ تے زور کیوں؟ اس واسطے کہ ایک تے ذہن تو اڈا حضر ہو جائے گا، کل کوئی کئی بندہ کئی بیچارے ہوندے نے، وہ بس سوال برائے سوال، اعتراض برائے اعتراض، اگر میں گل کہن تو بغیر ٹر جاندہ تو کئی یعنی کہو دیکھو جی قاری محمد یعقوب فیصل آباد تو آئے اور بھی تو اڑے خطیب دیکھو جی آلدہ تو نہ ہی نہیں لیندے نا، مندے جو نہ ہوئے ایویں الزام ترازی شروع کر دینی سی، تسی جواب دے سکتے ہو سونیا ساڑی تے گل ہی آل تو شروع ہوندی نہیں سمجھ آئیے جی، ساڑی تے گل ہی آل تو شروع ہوندی صلی اللہ علیہ وآلہ، ہونتے نہیں نہ بھولے گا، میرا خیال ہے مرد دم تک انشاءاللہ جملہ ذہن چو نہیں نکلے گا، جواب دیر جو گے ہو گئے ہو، صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے دوستو، بزرگوں، بھائیوں، معززین کرام، ذی وقار علماء کرام، ماشاءاللہ پوری بھاول نگر دی ٹیم علماء دی تشریف فرما، خدا دی قسم دل اڈا ہو جاندہ بڑا، انہاں نو ویکھ کے علماء نو ویکھ کے اللہ اکبر، ورنہ علماء کرو کری جا کے سو جاندے نے، اسے کلے ہی کئی جگہ تے سٹیج تے بیٹھے ہونے ہیں کرسیاں تے، آخری تقریر تے پھر کلے بیٹھا ہوتا ہے، لیکن اللہ تعالیٰ انہاں نو ادا اجر عظیم عطا فرمائے کہ میرے جیسے ناچیز ادراج طالب علم دی حوصلہ افزائی واسطے، ورنہ انہاں نو کیڑا کچھ نہیں آندہ، اللہ تعالیٰ انہاں نو جزا دے وے اور اس جزا اتنی کا عطا فرمائے اور اس نیکی دے بدلے اللہ تعالیٰ جنت دے محل عطا فرما دے۔ جی میرے پیارے بھائی آؤ، ایک عربی شاعر ہے، عربی نہیں عربی شاعر ہے، او دا نام اینو نہیں آندہ، اگر کسے عالم دین علماء بیٹھے ہو تو اڈے چوں عام بندیاں چوں عوام اور خواص دے چوں کسے نو آندہ ہوئے تو میں نو نا ضرور دسے گا، کیونکہ میرے علم سے اضافہ ہوئے گا، میں طالب علمہ ہر ویلے سکھنا ہر ویلے پڑھنا، میرے استاد جنہاں کلوں میں تجوید پڑھنے جاندہ سا دارالعلوم دیوبند او جڑا فوارہ چوک پہاڑی چوک او مدرسہ ہے دیوبند دا وڈا، اتھے قاری محمد صدیق صاحب او صدر مدرسن شعبہ تجوید دے، میں انہوں کو تجوید پڑھنے جاندہ سا، فرماندے ہیں جیسے جدو تک بندہ اپنی اصلاح کردہ رہتا ہے، کانٹ چھانٹ کردہ رہتا ہے تو او دے میدان اندر او دی ترقی ہوندی رہتی ہے، جدو بندہ علامہ صاحب بن جاوے پاہمیں قرآن دی اتوں ویک کے کہت رہاں دی ہوئے صحیح، لیکن علامہ بس پھر انہوں کون سنبھال سکتا ہے جی، انہوں کوئی سنبھال ہی نہیں سکتا ہے جی، اگر وہ علامہ ہے یہ دیکھ تو اڈا بہت بڑا کردار ہے، بہت بڑی سستی اور کہلی ہے۔ سید سبتین شاہ صاحب فرماندے نے کہ اگر یہ ہو جا بندہ علامہ ہے تو اڈا تو علامہ احسان لائی زہرنو کی کہو، علامہ اقبال کون ہونگے؟ یار دکھ دی بات ہے، فرمان لگے یونیورسٹیاں مدرسے بند کرو، اگر اے ہو جے دنیا جان دے جاہل نو علامہ بنا کے ساڑھے سٹیج سر تے بٹھا دینا ہے تو ساڑھیاں اولاداں دے پڑھن گیا ہی نہیں،
کہن گے گشت کردہ کردہ بازاراں چوں تے آ کے میک تے اسی دے دینے آ کہ نواں آیا میک دے دینے آ ساڑی ویکھو کڈی بھلے مانسی میں کہنا نالائکی ہے بھلے مانسی نہیں حضرت نالائکی ہے جی میک دے دینا تے علماء بن کے منڈے ساڑیاں اولاداں کہن گیا بس بغیر کچھ پڑھن دے بغیر راتاں جاگن دے تو علامہ دا ہے جی لقب مل جاندہ ہے تے پیسے بھی 50,000 60,000 لاکھ روپیہ دیڑی دا 2-3 جگہ تو انی کمائی بھی ہو جاندی تے پھر پڑھن دی کی لوڑے اگو اولاداں کی پڑھن گیا اس واسطے میرے ویرو اس بات دا خاص خیال رکھنا ہے تو اڈا اسی کوئی کہاں گے نا وہ کہو گا شاید اس ساڑھے سے سڑ دے ایک دن کہہ ہی ماریا ہے جی ایک بندے نے ساڑھی موجودگی اندر وہ کہندا تسی مولویاں نے بیڑا غرق کیتا اگر 20-25 ہزار دے وچ آ جاندے ہو بھاول نگر جانا ہوئے تے 50,000 پہلے مکیدہ ہے انہوں نے جی اس تو گھٹ تے کہندا تسی تے کام خراب کیتا ہے جڑے 20-25 ہزار چ 50,000 چ 30,000 چ 25,000 چ آ جاندے ہو انہاں تے گڈیاں لے جاندیاں نے تے خدمت اسی واسطے تو تسی گوایا عوام نو کہ دسو ان کی سمجھاوے وجہ بندے بار کیا عرض کرن دا مقصد ہے میرے پیارے بھائیو اللہ اکبر اللہ میرے سید علماء کرام اور میری قابل صد احترام ماؤ بہنوں بیٹیوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک ساڑی حاضرین قبول و منظور فرمائے میں عربی شاعر دی بات کر رہا سا کر کمال دیتی جویں پیارے نبی نو ویکھ ویکھ کے لکھدا رہا کہندا وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَدُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خلقت مبرقا من كل عيب كأنك قد خلقت كما تشاء نہیں دیکھا کسی آنکھ نے تجھ جیسا حسین کوئی ایمینی میں کیا ہے کہ ایک جملہ کٹھا کر کے بڑی دیر دی بات ہے حضرت میں جامعہ پڑھدا سے شروع میرے تھے بڑے لونجے پھٹ رہے تھے تے میں ملتان تو میلسی وال گیا تے پل 14 نہیں آندا جانیہ منڈی دے بعد اوتھے بس رکی تے میرے کھبے پاسے ایک سواری بیٹھی میں نے نہیں پتا وہ کہندا ہے مولوی صاحب میں تو حسان بن ثابت دے اشعار دا ترجمہ نہ سنا انہوں نے حسان بن ثابت دا نام لیا باقی میں نے دیوان حسان جو اشعار نہیں ملے اگر کسی نو مل جان تے میں نے دس دے میرے لیے اضافہ ہوئے گا اے ہوئی گل پر لگدا ہے انجے اگر حضرت شیخ ماسٹر محمد عبداللہ چشتی صاحب تو لگدا ہے انجے کہ جویں اے اشعار حضرت حسان ہی لکھے لگدا انجے یہ ہے جی لگدا انجے لیکن پکی بات نہیں پکی دے دلیل نہ ہوئی گی نا تو بار کیف وہ کہن بیکھا سناؤ جی کہن دے نہیں دے پتہ نہیں شیر او دے نے کسی اور شاعر دے نے بلکہ میرے نہیں کہ میں دسنا چاہنا نہیں دیکھا کسی آنکھ نے تجھ جیسا حسین کوئی نہیں ماں جن سکی دنیا میں تجھ جیسا محجبی کوئی مبرہ تجھ کو عیبوں سے جہاں میں سب کیا پیدا بنایا تجھ کو ویسا ہی کہ چاہا تو نے خود جیسا اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر ایدر ویکھنا میرے پیارے نبی دی شان تے عظمت شان مصطفیٰ ایدر توجہ فرما دیا جانا میرے نبی دی شان دے بارے اندر سبحان اللہ قرآن و حدیث دا ہر جملہ قرآن دی ہر آیت میرے نبی دا ہر بول میرے پیارے آقا جناب محمد دی شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یہ تو مینو اللہ نے ایک ویری نہیں دو ویری نہیں بار ایک ویری تو حج کر کے جدو اسی پھر گیا نا مدینہ پاک مسجد نبی نو ویکھن واسطے بندہ سفر کر سکتا ہے دا ثواب ملے گا 3 مسجداں روئے زمین تے ایسیاں علماء جان دے نے 3 مسجداں روئے زمین تے ایسیاں نے کہ جنہ بننے بندہ
ثواب دی نیت نال سفر کر سکتا ہے. مسجد اقصی جڑی بیت المقدس، مسجد اقصی، مسجد حرام، تیسری مسجد نبوی. میں ویکھن واسطے گیا تے روضہ رسول تے نظر پئی نا، میرا ایڈا ذوق تے نہیں، نہ میں شاعر ہاں، اے جملے دو جڑ گئے. وہ جملے جڑے تے پھر اگے جڑتے چلے گئے. اتفاق نہ اللہ نے شرح صدر فرما دیتا، میں اگر کچھ جوڑنا چاہواں نہیں جوڑ دے. اتفاق نال اللہ دی رحمت نال کچھ جملے جوڑ بھی جاتے ہیں. تے میں آکھیا کی، میں آکھیا بھیجا آپ تے درود تے سلام سونیاں، آیا بن کے تو رب دا انعام سونیاں. بھیجا آپ تے بھیجا سونے تے درود تے سلام سونیاں، آیا بن کے تو رب دا انعام سونیاں. ہر جملے اتے اگر کہو گے نا قرآن پاک دی آیت پڑھ دو، میں پڑھ دیا گا اللہ کے فضل. ہر جملے تے اگر کہو گے حدیث پڑھ دو تے حدیث بھی صحیح پڑھ دیا گا اللہ کے فضل. انشاءاللہ اللہ یہ قرآن و حدیث دے جملے اگر چوڑے اتھے کھڑا ہو کے ہر بندہ کہتا ہے. میں کیا ہے جی ڈائریکٹ سپیچ اندر جی میں وہ شعر لکھے گے ڈائریکٹ سپیچ اندر سمجھو، ڈائریکٹ اور ان ڈائریکٹ سپیچ. چھوٹے چھوٹے بچے دو ہے جملہ بولنے ہیں انج کان کھڑے کر دے گا. چھوٹے چھوٹے بچے نو پتا ہے لو ساڈی اردو دی تقریر دے شروع کر دی ہے پنجابی پنجابی پنجابی، آپ انگریزی انگریزی تو تھلے کھڑونتے ہی نہیں گئے. اللہ اکبر اللہ. ادھر ویکھنا ذرا، میں کیا بھیجا آپ تے درود تے. ملک شفیق صاحب مدتا ہو گئی ہے میرا ویر ماشاءاللہ منڈی صاحب گنج تو. ملک شفیق صاحب میرے بڑے پیارے دوست نے، جتھے کتھے علاقے دے اندر بس پروگرام ہوئے پتہ لگنا چاہیے دا پہنچ جاندے نے ماشاءاللہ. اللہ اللہ اکبر. دعاواں دیندے نے، دعاواں لیندے نے. ایک دن انہاں نے نہیں کیا کہ دعا کرو، ایک دن نہیں کیا. انہاں دا پیار ہی تو ایٹومیٹک دعاواں نکل دیاں نے. حضرت ابراہیم علیہ السلام نے ہاں جی امت کرم فرمایا، امت واسطے آمنہ دا لال منگیا. اچھا تو کدے کیا سی انہوں نے کہ میں مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا؟ نہیں نہیں، یہ میرا ایک خطاب ہے پورا نچوڑ ایک. انہوں نے نہیں کیا اوہ خدمت ہی ایسی کر، محبت ہی ایسی دے، پیار ہی ایسا دے، تینوں کہنا ہی نہ پوے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا. وہ کہنا ہی نہ پوے اپنے آپ دعاواں نکل. میرے ملک شفیق صاحب دی امی 16 فروری نو اللہ کو چلیاں گئیاں. اتنے عظیم بیٹے دی ماں عظیم کتنی ہوئے گی. اللہ دی قسمیں دل جان نالو زیادہ محبت فرمانے والے، زیادہ گائیڈ لائن دینے والے، محبتاں فرمانے والے. اللہ انہاں دی زندگی چ برکت فرمائے، انہاں دی امی دے درجات بلند کر دے. برکیف اللہ اکبر. ہے در ویکھنا یہ دعاواں دا تے نتیجہ ہے میرے سونے ویرو، والدین دی حلال روزی دا نتیجہ ہے کہ اللہ دے دین والے پاسے آ گئے. مولانا محمد صاحب شیخ پوری رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن راجپوت تے پھر مولوی. وہی گل ہے راجپوت تے پھر مولوی. اللہ اکبر اللہ. ادھر ویکھنا ذرا، میں آکھیا بھیجا آپ تے درود تے سلام سونیاں. ایدہ کی ایدہ ترجمہ دیکھو قرآن دی ہے چلے آ گیا ہے نا. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. جی جی اے کو ترجمہ ہے نا قرآن دی آیت دا. بھیجا آپ تے درود تے سلام سونیا. او کیویں صلی اللہ علیہ وسلم، مختصر درود سلام صلی اللہ علیہ وسلم. بھیجا آپ تے درود تے سلام سونیا، آیا بن کے تو رب دا انعام سونیا. ایتھے بھی اللہ دا قرآن بولیا لقد من اللہ علی المؤمنین
ہاں جی اللہ نے انعام فرمایا مومنہ تے ایویں تے نہیں آکھیا اتنا طالب علم نے بھیجا آپ تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا حسن تیرے دی سونیا مثال کوئی نہ وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ کیوں جی برگا ورگا کی ہویا حسن تیرے دی سونیا مثال کوئی نہ وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ کیا ہے ویکھو نا برگا کہندے نے فلاں برگا ورگا ہے جی بڑے بھرا ورگا اللہ دی قسم کھا کے کہنا اج تک میں ہو جا بندہ نہ ویکھیا نہ سنیا جڑا کہندا پیا وے نبی بڑے بھرا ورگا ہوندا تسی ویکھیا سنیا بابے بزرگو میرے بڑے بھائیو تسی ویکھیا نہیں تے پھر کسے چھوٹے ہو تسی آج تک سنیا ہے جا بندہ تے پھر دا مطلب یہ ہو جاتے جمعیا ہی نہیں جنہاں نبی پاک نو بڑے پر آورگا سمجھے کیوں جی سمجھ آئی نا بات ہے جی ورگے ورگے والی بات یہ تے انگریزاں نے یہودیاں نے عیسائیاں نے انہاں لوگ غیر مسلمانے اپنے ایجنٹ چھڈے ہوئے نے مسلماناں دے اندر جڑے مسلماناں نو لڑاندے نے او جی فلاں کہندا بڑے بھرا ورگا فلاں حالانکہ کہندا کوئی کلمہ گو نبی پاک نو بڑے بھرا ورگا نہیں کہندا اگر کوئی ایسا بندہ سانو لب کے دیو ساڈے سامنے کہے نبی بڑے بھرا ورگا ہوندا ہے رب کعبہ دی قسم کھا کے آکھنا 27 کلاشن دیاں گولیاں دے سینے چ اتار دیا اللہ دے فضل نال جی اور تیرے سامنے کوئی کہیں بھی جاندا ہے تے تو بھی زندہ ہے تے وہ بھی زندہ ہے ایک ہی ہویا ایسا کوئی بندہ ہے ہی نہیں اللہ دے فضل نال ادھر ویکھو ایسے وقت تے لکھے ہے نا حسن تیرے دی سونیا مثال کوئی نہ وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ شہد نالو ود تیرا نام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا پتیاں گلاب گھٹ تیرے رخ سار دی تیری تشریف ود پھلاں دی بہار تھی پتیاں گلاب گھٹ بد جوڑ ویکھیا جی پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی میرے نبی سونے دا اپنے دور دے اندر صحابہ کرام اندر تشریف فرما ہونا میرے پیارے نبی دا موجودہ وقتہ دے اندر اپنے روضہ مبارکہ دے اندر اپنی قبر مبارک اندر تشریف فرما ہونا پھلاں تے بغیچیاں دی بہار کی مقابلہ کر سکتی ہے میرے تیرے پیارے آقا سونے تے جنت وچ لیٹے ہوئے نے تسی کہو کہ دلیل چاہی دیئے دلیل بھی حدیث بخاری دی میرے نبی ممبر تے جلوہ افروز نے اللہ دے پیارے نبی نے حجرہ صدیقہ نو اپنا گھارا کھیائے میرے نبی نے انج اشارہ کر کے فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ فرمایا ما بین بیتی ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا میرا گھر تے میرا ممبر گھر اور ممبر سمیت ٹکڑا جنت دے باغاں وچ ایک باغ ہے کیوں جی میں تے نہیں لکھیا پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی جگ وچوں خیر الانام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا اگلی گل سنو والضحا چہرہ لیل زلفاں سگھاں دیاں والضحا چہرہ لیل زلفاں سگھاں دیاں جگ وچوں سونا سب وچوں سونا امی عائشہ فرما دیاں والضحى والليل إذا سجى
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى اتنا دیاں گا سوڑیاں بس بس کرا دیاں گا اتنا دیاں گا تک تو راضی ہو جائے گا جی جی ترضا جی جی ایسے واسطے آکھے آئے والضحا چیرا لیل زلفاں سغاں دیاں جگ وچوں سونا امی عائشہ فرمان دیاں سوڑیاں دا بنیوں امام سوڑیاں نبی ہندہ ہی سونا ہے سونیاں دا بنیوں امام سونیاں بھیجاں آپ دے درود تے سلام سونیاں جگ نالو اچھا گئے مقام ساڑے پیر دا سونا اخلاق جاوے سینیاں نو چیر دا جگ نالو سب نالو جگ نالو سب نالو اچھا گئے مقام ساڑے پیر دا پیر دا ساڑے پیر دا وے ساڑے پیر دا جگ لالو اچھا گئے مقام اے جملہ تو اڑے تھے جگ لالو اچھا گئے مقام ساڑے پیر دا وے ساڑے پیر دا ایک باری پھر کہنے جگ لالو اچھا گئے مقام ساڑے پیر دا وے ساڑے پیر دا سونا اخلاق جاوے سینے انو چیر دا اے میرے شہر ایک فوجی حبیب نے گجرات دے رہا ایس گال تو 10 سال تقریباً 10-12 سال پہلے دے میرے نال اٹیچ میری تقریران سن دے گال بات ہوندی جدو اے جملے پہنچے نا نوکڑے انہوں نے غور کیتا سن دے پہلے بھی ہونگے غور کیتا تو میں نے لکھ کے بھیج دینے قاری صاحب نبی پاک تے ساڑھے بھی نے اے میں نے لکھ کے بھیج دینے نبی پاک تو ہمارے بھی ہیں مطلب کی ساڑھے بھی نے میں نے اس دن پتا لگ گیا کہ فوجی حبیب تے اہل حدیث ہے ہی نہیں اچھا کہ میں آپ کو کی وائس میسج میں وائس کرنا زیادہ ہوتے لکھن سے ٹائم زیادہ لگتا میں کیا فوجی حبیب صاحب تسی بھی تے ساڑھے ہی ہو شارک صاحب میرے پروفیسر صاحب اس دن تو بعد فوجی حبیب ساڑھے ہی اللہ دے فضل اللہ ساڑھے ہی نے این جسی دوستانو نال ملانے ہیں سارے تسی ساڑھے ہو آج میں جملہ بول رہا ساڑھے بریلوی ساڑھے دیوبندی ساڑھے اہل حدیث تمام کلمہ گو مسلمان ساڑھے تھے پھر ایسے واسطے تھے میں کہا نا کہ جگ نالوں اچھا گئے مقام ساڑھے پیر دا جگ نالوں اچھا گئے مقام بریلوی بھی بولن ساڑھے پیر دا دیوبندی بھی بولن ساڑھے پیر دا وہابی بھی بولن ساڑھے پیر دا جگ لالوں اچھا گئے مقام ہون تے میرا خیال نہیں پلے گا ساڑھے پیر دا سونا اخلاق جاوے سینیاں نو چیر دا مٹھے شربت تو بد تیرا جام سونیاں اے جاں آپ تے درود تے سلام سونیا ایدر کو جگاں دیا پیرا سباں دیا پیرا جگاں دیا پیرا جتے پیر جا ٹکانائیں برکتاں ہر جاتے رحمتاں وسانائیں جگاں دیا پیرا سباں دیا پیرا میں جو آپ جملے جوڑے میں دل بدل کر سکنا جگاں دیا پیرا جتے پیر جا ٹکانائیں برکتاں ہر جاتے رحمتاں وسانائیں جگ نالوں والا تیرا شان سونیاں جگ نالوں سب نالوں رب نالوں نہیں جگ نالوں سب نالوں اللہ تیرا شان سونیاں بھیجاں آپ تے درود تے سلام سونیاں اگلی گال سن جگاں دیا پیرا جتے پیر جا ٹکانائیں برکتاں ہر جاتے رحمتاں وسانائیں میرے نبی اماں جان حلیمہ سعدیہ دی ککاں دی کلی اندر تشریف لے جان اوتے اللہ دی رحمتاں گھر کر لین امیں معبد خیمے جو گزر جان سفر ہجرت دے اندر تے اوتے بھی اللہ دی رحمتاں ڈیرے ڈال لین جتو جتو میرے آقا سونے لنگ دے گئے اللہ دیاں عطا کردہ رحمتاں فنڈ دے گئے
نہیں سمجھے بہاول نگر والے ہو اسلام نگر دے باسی ہو جناب جگہ دیا پیرا جتے پیر جا ٹھکانا ہے برکتاں ہر جاتے رحمتاں بسانا ہے جگ نالو آلہ تیرا شان سونیا جگ نالو سب نال میں کہا رب نالو نہیں جگ نالو سب نالو آلہ تیرا شان سونیا اے جان آپ تے درود دے سلام سونیا اگلا جملہ تے آخری جملہ کر دئیے جابر دی ہانڈی وچ لب جے تو پا دے وے سوا سیر دانے آنو ہاتھ جے تو لا دے وے جابر دی ہانڈی وچ لب جے تو پا دے وے سوا سیر دانے آنو ہاتھ جے تو لا دے وے کئیاں فوجی آلی کھانا کوے عام سوڑیاں بھیجاں آپ دے درود دے سلام سونیا آیا بن کے تو رب دائی نام سونیا لقد من اللہ علی المؤمنین اللہ جی میرے پیارے ویر بات اگے چلائیے میرے تیرے پیارے پاک پیغمبر آج کہتے ہیں جناب پروفیسر صاحب بھی فرما رہے ہیں کہ لوری سنائے بغیر تسی نہیں جاؤ گے تے لوری دی میں تمہید تے بن لما تقریباً 200 منٹ لگے گا او دی تمہید بنن واسطے ہاں تے پھر آج میں گھنٹے دے صاحب نال واز کدی نہیں کیتا منٹاں دے صاحب نال کرنا کیوں جی منٹ جلدی مک جاندہ ہے آج تسی تھکے ہوئے ہو میرا خیال تو سننا نہیں چاہتے آج میں زیادہ تو زیادہ کرانگا تو آڑے تے ترس کھا دیا ہویا صرف 200 منٹ آج پہلا منٹ ہون شروع ہونا ہے کڑیاں پہ گیا کئی بندے نے جتیاں اپنی سنبھالنیاں شروع کر دیا انہوں نے کہا لندہ یہ کاری پتہ نہیں میری تیسری تقریر شروع ہوتی ہے تین تقریرہ چاہتے اللہ دا میرے تے اتنا کرم ہے کہ میری تقریر دے تو بعد چوتھی تجھے کرا لو اس تو بھی آواز ڈبل ہوئے گی انشاءاللہ میرے اللہ دی توفیق دیا ہر 5 منٹ بعد میری آواز دا سٹیمنا ڈبل ہوندہ ہے الحمدللہ میرے اللہ دے انسان والدین دی حلال روزی دا نتیجہ جڑے انہاں حلال روزی کھوائی ہے نا تے پھر اسی مسیح آلے ورنہ راجپوت ہیں جی مدرسیات کدو جاندے نے مسیح آلے پاسے کدو جاندے نے اللہ اکبر جی میرے پیارے ویر ادھر ویکھنا ذرا توجہ فرمانا اے تینی اللہ نے فرمایا یا اہل الکتاب قد جاءکم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير اہل کتاب تسی بھی سن لو دیگر لوگوں تسی بھی سن لو کالوں ہی جناک دے پیا جے ساڑھے کول کوئی جنت دیاں خوشخبریاں دین والا بشیر نہیں آیا ساڑھے کول جنت دیاں تو ڈران والا کوئی نذیر نہیں آیا اللہ نے فرمایا فَقَدْ جَاءَكُمْ بَشِيرٌ وَنَذِيرٌ استاد جی کتھے کتھے یاد کرانگے خطیب ایشیانو جنہاں نے زبرات زیرہ بھی پڑھل دا بال سکھایا زیر نو کھچ دے چلے جاؤ کاریاں کلوں پچھو زیر نو کھچ دے چلے جاؤ نیچے نو راہ باریک تے باریکی دی طرح مائل کر دے چلے جاؤ ادھر ویکھنا فَقَدْ جَاءَكُمْ بَشِيرٌ وَنَذِيرٌ آگیا جے توڑے کل بشیر بھی آگیا جے توڑے کل نذیر بھی میرے نبی صلی اللہ علیہ وسلم آئے جی میرے نبی سوموار والا دن صبح دسوانا جا منظر میرے نبی سونے جناب آمنہ دی گودی اندر
میرے نبی نے اکھاں کھولیاں حضور دی بلادت با سعادت ہوئی ہے میرے نبی پیدا ہوئے تے یتیم پیدا ہوئے جی ادھر ویکھنا میرے نبی دی بلادت با سعادت ہوئی سوموار والے دن پیر والا دن ہے صبح صبح دا سہانا جا منظر سویرے سویرے مونے ایک یہودی گلیاں دا چکر لگاندہ پھر دائے کہندہ دسو قریشیاں دے گھران دے اندر بھلا کوئی بچہ پیدا کوئی ہے کہ نہیں دسن والیاں دسے آئے عبدالمطلب نو اللہ نے پوتا عطا فرمائے سردار عبدالمطلب دا گھر مشہور گھرانا سی دوڑیا یہودی گیا دروازے تے دستک دیندہ ہے سردار عبدالمطلب آئے رائے کہندہ جی کہندہ سردار عبدالمطلب نو کہندہ سردار جی میں نو پتہ چلے آئے کہ توانو اللہ نے پوتا عطا فرمایا ہے ہاں اندر جواب دے دینے کہندہ بکھا سکتے ہو کیوں نہیں اندر گئے اپنے پوتے محمد نو ہمیں ہتھاں تے اٹھا کر کے لے آئے جو الزامنے لے آکے دے سامنے چہرے تو پلہ گھٹایا یہودی تے پیدائی رہ گیا بیدیاں کہندہ سردار جی ایدہ نا کی رکھو گے سردار عبدالمطلب کہندے نے یہودیہ ایگو جے چہرے والے نو نام اگر جڑدا تے ڈھگدا ہے او محمد سارا جگ جدیاں تعریفاں کرے اپنے بھی تے پرائے بھی جدیاں تعریفاں کرن محمد صفتایا گیا میرے نبی دا نام زمین تے محمد مشہور ہے آسمانہ تے احمد مشہور ہے کیوں جو سب تو زیادہ حمدہ تے سناواں اللہ دیاں آسمانہ وال چڑھ دیاں نے تے فرشتے بیکھ دینے انہوں کہندے نے احمد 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 سب سے زیادہ اللہ کی تعریف کرنے والا حمدہ سناواں سب تو زیادہ کرنے والا احمد جے محمد نہ رکھ دیتا گیا یہ کہندہ یہودی کہندہ سردار جی یہ نمائے پہلے کدی سنیا نہیں سردار عبدالمطلب کہندے نے یہودیہ سچ دس یہ ہو جا چہرہ پہلے کدی ویکھے آئے سچ بولنے تے مجبور ہو گیا یہودی کہندہ سچ بولدہ نہیں مجبوری نال جو مردہ ہوئے تو انہیں سچ بولنا پہندہ کہندہ ہے جی سردار جی گل تے صحیح اے ہو جا چہرہ پہلے کدی ویکھیا تے نہیں ہے چہرہ تے نوائیں فرمایا نام بھی نوائیں نہ رکھ دیتا کہندہ سردار جی انی گل دسو دا باپ فوت ہو چکی ہے یا زندہ سلامت ہے سردار عبدالمطلب کہندے اے سوال کرنے دی کی ضرورت محسوس ہوئی کہندہ میری یہاں کتاباں دس دیاں نے جی وہ بچہ پیدا ہوئے گا تے یتیم پیدا ہوئے گا بچہ پیدا ہوئے گا تے یتیم پیدا ہوئے گا تے اللہ نے فرمایا اتھو تک میں بات لے گیا سا الم یجدک یتیما فآوا الم یجدک یتیما فآوا ووجدک ضالا فخدا ووجدک عائلا فأغنا وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث سونیاں اتنا اللہ نے عزاز بخشیا ہے کہ اللہ کریم نے میرے پیارے نبی نو یتیم پیدا گویا میرا محبوب پیغمبر اللہ نے 7 آسماناں پار دیاں سہرائیں کرا چھڑیاں کیوں جی اے جے میں اگے چل کے پڑھنا یہ کہندہ ہے جناب باپ دے انہاں دے وفات پا چکے نے یہودی کہندہ ہے یہ بھی گل کتاب چو صحیح نکلی اپنے دلے چ کہندہ ہے یہ اپنے آپ چ کہندہ ہے یہ بھی گل صحیح نکلی
بعد اچ کہندہ ہے اے دی ماں زندہ یا سلامت ہے، کہندے نے ماں سلامت ہے اجے تک زندہ موجود ہے، ماں فوت ہو چکی ہے یا سلامت ہے؟ جی سلامت دا دسیا گیا، باپ دا نام کی عبداللہ دس دیتا گیا، ماں دا نام پوچھیا تے جناب آمنہ دسیا گیا ہے۔ اتنے سوال و جواب کرنے دے بعد یہودی دی چیخ نکل گئی، بکھلا گیا یہودی، کہندہ یہودیاں نو میلوں دور غیبانہ طور تے مخاطب کر کے کہندہ ہے یا ویل لبنی اسرائیل، یہودیو ویل تو آڈے تے افسوس، قد خرجت النبوہ، نبوت تو آڈے چو نکل گئی، قریشی نمبر لے گئے۔ جی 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 اے مسجد حسن والے جناب میرے پیارے محترم ماسٹر جاوید ارشد صاحب، انہاں دی پوری ٹیم اج بہاول نگر دے لوگ نمبر لے گئے۔ شان مصطفیٰ بیان کروا کے ادھر ویکھنا اللہ کریم نے فرمایا وَالنَّجْمِ إِذَا خَوَا وَالنَّجْمِ إِذَا خَوَا۔ اللہ اکبر جی اللہ کریم نے بیان فرمانا شروع کیتا تے اللہ کریم شانہ بیان کرتا گیا اللہ نے فرمایا عند سدرۃ المنتہی، اللہ میرے نبی نو لے گیا۔ اللہ اکبر اللہ جی جی والنجم اذا خوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى وسدرة المنتهى عندها جنة المأوى۔ یہ دے نزدیک جنت ماوا اللہ کتھو تک لے گیا۔ اتھے تھوڑا جا ٹچ میں تھوڑا جا دینا چاہنا شان مصطفیٰ دے اندر حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے کوہ طور تے بلایا تے کمیں آکھیا حضرت عیسیٰ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے کوہ طور تے بلایا تے حضرت موسیٰ کلیم اللہ جدو داخل ہون لگے طور دی وادی دے اندر آسمانہ تو آواز آئی فَخْلَعْنَا عَلَيْكَ، سونے اور جوڑے اتار کے آؤ، اِنَّكَ بِالْغُوَادِ الْمُقَدَّسِ طُوَى۔ سونے تسی مقدس وادی اندر موجود ہو۔ اللہ دسنا چاہندے نے میرے محبوب کلیم پیغمبر لاڈ اپنی جگہ تے ڈال نالوں اتار دے ہوتے انگلش دا لا اپنی جگہ تے لاڈ اپنی جگہ تے لا اپنی جگہ تے لاڈ کی نے کلم اللہ موسیٰ تکلیما۔ لاڈ ویکھو کہ اللہ نے کلام کیتا ڈائریکٹ حضرت موسیٰ علیہ السلام کلیم اللہ سے واسطے کہلائے نا اللہ سے کلام کرنے والے حضرت موسیٰ کلیم اللہ سبحان اللہ۔ یہ تے لاڈ نے تے قانون لا کیے
اللہ فرماتے ہیں سونے میرے پیارے موسیٰ اس طور دی وادی نو اسی قانون اندر لکھ چھڑے آئے مقدس وادی انہوں مقدس بنا چھڑے آئے اس مقدس وادی اندر داخل خون واسطے قانون بنائے اس قانون دی پہلی شک دے عمل خون لگے آئے فَخْلَعْنَ عَلَيْكَ انہیں جوڑے اتار کیا ہو وادی اندر داخل ہونے تو پہلے جوڑے ہاں اِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوَا تُسی مقدس وادی اندر آ رہے ہو جوڑے اتار کے آؤ قانون بنایا تے نبیاں دے امام نو سنے آجے سنے ذہن حاضر کرو نبیاں دے امام نو آمنہ دے لالو عرب دے در یتیم نو شیمہ دے ویر نو جگہ دے پیر نو بدر منیر نو میرے تیرے پیارے محمد کریم نو اللہ نے جدوں ستاں آسمانہ پار بلایا پورے قرآن اندر پوری حدیث دے ذخیرے اندر کسے جگہ دے بلا اللہ نے آکیا سونیا مقدس آسمانہ تے آ رہے ہو لہذا فَخْلَعْنَ عَلَيْكَ آکیا کدرے کہ جوڑے اتار کے آؤ نہیں کدرے بھی نہیں آکیا پورے قرآن و حدیث دا ذخیرہ خالی ملے گا یہ دا مطلب ہے کوئی بڑھ جائے گا اللہ فرماتے ہیں سونیا اے دیکھو شان مصطفیٰ سونیا آجا ستا آسمانہ پار آجا سنے جوڑیاں آجا اللہ دسنا چاہتے ہیں ستے زمینہ ستے آسمان 14 طبق میرے محمد دے جوڑیاں دے تھلے میرا محبوب باقی ساریاں کولوں اتے صرف میں باید کلے رب کولوں تھلے میرے نبی دی شان دی بلے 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 میرے نبی دی شان دی بلے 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 پھر دوسرے جملے میں لکھے سن وہ بھی ہو جان پتہ نہیں کوئی ہے تقریباً میں کہا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دائے پیر پورے جگ نو جگا گیا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی پیر ساڈا پھر گل ہو آگی میں لکھنا جو ہے بار بار جملے آ سکتے ہیں جڑا زبانی یاد کرتا ہے نا وہ دے جملے ریپیٹ ہو جاندے رہے شاعری دے اندر جی پیر ساڈا پتھرانو کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا پہلے میرے پیر تھی شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بھلی ہوئی قوم تائیں سدھے رنگی پا گیا اتنا تقریر ہو جی میں کر رہا میں مغرب تو بعد حافظ والے تقریر کر کے آ جی اچھا انہاں نو انال لے کے میں شروع کرن تو پہلے میں آکھیا میں تقریر تاں کرنا اتھے میرے قاری محمد امین صاحب لے گئے نا اتھے تے میں آکھیا تقریر میں تاں کرنا جے تسی لوگ عشاء تو بعد والے جلسے چ آؤ بندے سارے چہرے میں سارے نظر آ رہے ہیں سارے اور دن والے بھی سارے ہاں جی ام القرآن بھی سارے بندے نظر آ رہے ہیں تے پھر تقریر تے میں ایتھے کرنی پھر 200 دا 250 منٹ ہو سکتا ہے ہاں جی تے 300 منٹ تے بھی گل جا سکتی ہے تے تواڈے اندر ساتھ باقی رہیا تے ماشاءاللہ ویسے ہی ایہو جہا زندہ باد ادھر ویکھنا پہلے میرے پیر تھی شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بھلی ہوئی قوم تائیں سدھے رنگی پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا اگلی گل سن درا اللہ جی علم نشرع لکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا نبیاں دے بچوں اچا شان ملیا اخلاق سونا جسنوں قرآن ملیا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا اگلی گل اس نالوں زیادہ زوردار مدنی دے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے
ہاں جی بھاول گر والے ہو تسی بن جاؤ فیصلہ بادیا تو بن جا مدنی دے جڑے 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 یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے انو جنو پیر ساڈا سینے نال لا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دائے پیر پورے جگ نو جگا گیا اگلی گل سن اینا شیران دا بھی آخری مصرع گیا ہاں جناب مدنی دل بات کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا مدنی دے لباں تے مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا اور پانا لکا ذکر دے اعزاز سنا پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دائے پیر سباں دائے پیر الغرض فقد جاءکم بشیر و نذیر آگیا جو تواڈے کول بشیر بھی آگیا تواڈے کول نذیر بھی آیا میرے نبی دی ولادت بسعادت ہوئی میرے نبی دی ولادت بسعادت اے گل پکی ہے بخاری شریف دی حدیث سوموار والا دن کیوں جی صبح دا سہانا جا منظر ڈیٹ کدھرے نہیں لکھی ہوئی نہ کوئی دلیل نال کہہ سکتا ہے کہ مہینہ فلانا سی تے ڈیٹ فلانی سی بس دن سوموار دا پکی گل پکی کیونکہ میرے محبوب نے جڑی گل فرمائی ہو پکی ہے تے سچی ہے میرے نبی دی ملاد مناؤ انہیں جویں میرے محبوب نے منا کے بکھائی اللہ دے نبی روزہ رکھ دینے سوموار والے دن دا صحابہ پوچھ دینے یا رسول اللہ روزہ اے روزہ کیسا فرمایا اللہ نے پوری انسانیت احسان فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے سوموار والے دن پیدا فرمایا تے میں اللہ دی اس نعمت دا شکریہ دا شکرانے دا روزہ رکھنا اسی بھی رکھیے کیوں جی سارے اے جی ملاد منان دا طریقہ اس سے دے وچی ماشاءاللہ جی میرے پیارے ویر اللہ اکبر ہون تے گل سمجھ آئے گی نا میرے نبی دی ولادت بسعادت ہوئی رواج سی عورتاں دیہاتاں چو آندیاں شہراں بل دائیاں آندیاں بچے لے کے چلیاں جاندیاں نہ دی پرورش کر دیاں انہاں جڑا معاوضہ ملتا اللہ نے نہ دا رزگار بنایا ہویا آئیاں دائیاں مکے وال بڑیاں دائیاں آئیاں ہر دائی نو کوئی نہ کوئی بچہ مل گیا اماں جان حلیمہ سعدیہ فرما دیاں نے میں غریب گھرانہ میرا غریب غربت دی ماری ہوئی میرے کو لے کونٹ نہیں ہوئی بڑی لاغت تے کمزور ایک گدی ہوئی بڑی لاغت تے کمزور دیر نال مکے اندر پہنچی میرے جان تو پہلے ہر دائی نو کوئی نہ کوئی بچہ ضرور مل گیا مگر ایک کوئی بچہ باقی رہندا ہے جنہوں یتیم محمد بولے آ جاندہ ہے یتیم سمجھ کے ادھر جان دیئے کئی کہتے سن جاندیاں سن ویک کے چھڑاں دیاں سن میں کہنا میں تے اس بات نو کدی تسلیم کرنے واسطے تیار نہیں میرے نبی نو کو لین جاوے تے دیکھن تو بعد چھڑ کے آ جاوے لکھن والا لکھدا ہی نہیں لکھن والا لکھدا ہی نہیں جن نے بیکھیا میرے محمد دی ہو کے رہ گئی مجان کہن دیا نے بچہ دے ملیا کوئی نہیں چلو یتیم نو چوڑی پا کے لے جانے اے دی خدمت کرانگی تو اللہ میرے پاک جگہ دے گا شاید اللہ میرے دے پھیر دے وے یتیمہ دی خدمت کرنال یتیمہ دی پرورش کرنال اللہ دے پھیر دے اللہ نیڑے ہو کے وہ دی مدد کرتا ہے پڑے بندے دی جی نبی پاک نے فرمایا انا وکافل الیتیم کہاتین یوم القیامہ فی الجنہ آپ نے فرمایا میں اور یتیم دی کفالت کرنے والا جنت دے وچ انجو آنگے کٹھے علم یجد کا یتیما فآوا
گل سمجھ آئی نہ سونیا میرے نبی صلی اللہ علیہ وسلم نو لین گئیاں اما جان حلیمہ کہندیاں نے آمنہ اپنے بیٹے نو بھی کھاتے صحیح جناب آمنہ نے سامنے کیتا اما جان حلیمہ ٹک ٹکی بن لئی تے ویدیاں پیانے ویدیاں بول اٹھیاں کہندیاں نے نی آمنہ بیٹے محمد نو بیکھیاں تے میریاں بھکھاں ہی لے گئیاں اتنے بڑا کوئی عظیم انسان بڑھے گا اللہ اکبر جی اما جان حلیمہ سعدیہ کہہ دیا نے آمنہ اس بچے نو چھوڑ کے نہیں جانا مگر میں اپنے شوہر کو لوں اجازت لے آواں واہ اور میرے نبی دی دودھ دی ماں دا کریکٹر کتنا پاک تے صاف ہے جیڑی اپنے شوہر دی اجازت بغیر کوئی کام کر دی نہیں ہے اس عورت دے نیک ہونے دی گواہی دے دیو جیڑی اپنے شوہر دی اجازت بغیر دروازے تو بوئے تو پیر باہر نہیں رکھ دی کیوں جی ماں جان حلیمہ گئیاں کہندیاں نے میرے سرتاج حارس بچہ ہے تے یتیم مگر یتیم لگدا نہیں ہے او دیکھو بہت بڑا سردار بنے گا ایج لگدا ہے بچہ آمنہ تینو حلیمہ تینو پتہ نہیں اے آمنہ دا چن سردار ہی نہیں بلکہ جنو انس و ملائک دا امام بنے گا شان ہے اے میرے نبی دا شان میرے نبی دا ہیں جی میرے نبی دا اے جی عظمت ورا بیان برکہ پمہ جان حلیمہ نو ایک کہندے نے حارس کہندے نے پھر کی گالے پچھن کا دے تو آئی ہیں جا جلدی نہ لے کے آ اما جان حلیمہ دوبارہ ٹر گئیاں کہندیاں نے آمنہ اپنے بیٹے نو رخصت کر درا آمنہ اپنے بیٹے نو ایک لکھڑی پا لیندیاں نے کدی آپ دے رخساراں نو چم دیاں نے کدی گلابی ہونٹاں تے سے دیں دیاں نے کدی آپ دیاں سرمیلیاں خوبصورت موٹیاں کھانو چم دیاں نے اگر ہتھاں بل خوندیاں نے تے ہتھاں دیاں تیلیاں چم لیں دیاں نے اگر پیراں بل خوندیاں نے تے تلیاں چم لیں دیاں نے چم چٹ کے کہندیاں نے ویکھی حلیمہ انو یتیم نہ سمجھی اے میری کل کائنات میرا دل بند محمد یہ میری کل کائنات ہے متا یتیم سمجھ کے رواندی رہ جاویں ادا دادا سردار ہے سرداراں بڑیاں صفتاں ہوندیاں نے بڑے انہاں دے جناب اللہ اکبر بڑے ٹائلنٹ ہوندے نے انہاں دے اندر بہت بڑیاں صفات ہوندیاں نے دوسریاں نالوں زیادہ نوازے گا یتیم سمجھ کے رواندی رہ جاویں ماں جان کہہ دیا میں بچے نو لے کے خیمے اندر گئی دیکھیا جی میرے نبی دی عظمت ویکھو شان ویکھو کہندیاں نے میں پردے اندر ہو کے اپنے بیٹے محمد دے ہونٹ چھاتی نہ لائے چھاتی دودھ ہو گئی اما کہندی ہے اے بھی الرحیق المختوم والے نے اپنی کتاب اندر شورہ افاق کتاب دنیا دیاں سیرت دیاں کتاباں جو اول انعام یافتہ کتاب وہ دے اندر لکھ دینے اما جان دا بیان اما جی فرما دیاں نے گھر اندر غربت بڑی زیادہ ہے سکے ٹکڑے چبا کے پھوکے پانی دا گلاس پیندی سا بیٹے عبداللہ نو جڑا حقیقی بیٹا حارس دا بیٹا انہوں بھی دودھ نہیں ملتا سی چھٹ دودھ دی نہیں اتر دی سی مگر میرے پیارے بیٹے محمد نے برکتاں والے ہونٹ لائے چھاتی دودھ نال بھر گئی اما جی کہندیاں نے سجا پاسا میرے بیٹے محمد نے رج کر کے پیتا کھبا پاسا مونچ دیندی رہی سونے گھٹنا بھریا میں نو آخر سمجھ آگئی گل سمجھ آگئی اتے اپنے بھائی عبداللہ دا حق چھوڑ رہنے اے جے میرے پیارے محبوب دی شان اے جے میرے نبی دی عظمت اے جے میرے نبی دی سیرت کردار میرے نبی نے اپنی ماں دی گودی اندر دودھ پی دیا ہوئے دسے آئے لوگوں نبی آیا جے بھائیاں دے حق بھائیاں تک پہنچان واسطے آج دا بھائی جمعی بھائیاں دے حق کھان واسطے استغفر اللہ معاذ اللہ کتھوں دا اسلام کتھوں دا دین رہ گیا سونیا میرے نبی نے سبق پڑھا ہے بھائی دا حق نہیں کھائی دا بھائی دا حق
نہیں کھائی دا جی میرے نبی اماں جان فرما دیا نے 2 سال دودھ پلایا 2 سال دے اندر بھول کے کدی کھبا پاسا موچ دے دیں دی سونے کدی گھٹ بھی نہیں بھریا وہ میرا بیٹا جڑا عبداللہ سی نا اماں کہہ دیا نے سکھ کے تیلا ہو گیا بلیڈ دی کمی ہوگی لیکن سونے محبوب برکتاں والے پیارے محبوب میرے بیٹے محمد آئے انہوں بھی دودھ مل لگ گیا وہ بھی جگہ موٹا تازہ ہو گیا اللہ اکبر جی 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 ایسے واسطے اماں جان کہہ دیا میں واپسی دیاں تیاریاں اماں علیمہ دیاں خطیب دیاں بھی واپسی دیاں تیاریاں شروع ہو گئی ہیں بس ٹائم بہت ہو گیا ایڈا لمبا بیان کرنے دا پروگرام ہی نہیں چاہیے جیڑا تسی کرا لیا نہیں جیڑا تسی کرا لیا نا اج کا ایڈا بیان کرنے جانا تے گل ہوندی صرف تانوں ایویں جرکانے لانے واسطے ایویں جرک جاؤ گے تسی پر تسی بڑے پکے ہو تسی جرک دے جرکن دا نام نہیں لیندے جی جی میرے پیارے ویر اماں جان کہندیاں نے میں اپنے بیٹے محمد نو ایویں کپڑے اندر پا لیا انہوں ساڑھے ساری زبان اندر ضلع ساری زبان اندر موکا آکھ دے تو انہوں یاد ہوئے گا نوی پود نو تیری پتہ موکا کی اچھا موکے اندر پا لیا یعنی کپڑے اندر پا لیا یعنی پرانے زمانے دے اندر جناب عورتاں لمبے سفرہ دے وچ بچیاں نو ایویں کپڑے اندر ڈال کر کے انج مگر مار لیندیاں اس طرح مگر مار لیندیاں تے جناب ایتھے گنڈ دے لیندیاں کپڑے نو کہ پار ونڈیا جاوے تے زیادہ تھکاوٹ نہ ہوئے ٹھیک ہے مشکل پیش نہ ہوئے لمبے سفران اماں جی نے تھے گنڈ مار لئی کہندیاں نے میرا شوہر اپنی سواری نو ٹورنا چاہتا ہے چلانا چاہتا ہے مگر ڈاچی زد کر جاندی ہے اٹھن دا نہ نہیں لیندی چھمکا بھی ماردا ہے پچھا نمو کر کے کہتا نی حلیمہ میری سواری کمزور ضرور ہے مگر زدی نہیں ہے اللہ اکبر میں دس رہا سا نا او دن والے ام القرآن والے درس اندر کہ میرے استادہ نے سبق پڑھا ہے کہ کوئی ایسا جملہ جدا ترجمہ کرن نال انہاں لوگاں دی کچھ تھوڑی جی انسلٹ دا پہلو آندہ ہوئے یا انہاں معیوب ہوئے جملہ تے او بولو ہی نا او دا ترجمہ کرو ہی نا ٹھیک ہے نا اس واسطے ایتھے بھی انجی ہے بس اماں جان فرما دیاں نے مگر مار لیا تے میرا شوہر ڈاچی نو اٹھاندا ہے مطلب ہے کسے معزز سواری دا نام لے لو یار قیامت پہ آ جانا اگر گئے تے سی نا میرے پیارے پیغمبر جی جی جس سواری تے بیٹھ کے گئے تے سی نا الغرض اماں جان کہندیاں نے میرا شوہر اٹھانا چاہتا ہے چھمکا ماردا ہے زد کر جاندی ہے کہندے نے نی حلیمہ میری سواری کمزور ضرور ہے مگر زدی نہیں ہے یہ تے کو غیبی معاملہ لگدا ہے بچے نو اگے کرے نا اماں جان حلیمہ سادیا انج کپڑا رشکان دیاں نے انج گنڈ پچھے چلی گئی پیارے محبوب کے آندے گئے تے ڈاچی چھالا مار کے اٹھ دی تے دوڑ دی چلی گئی تیز گامی بن گئی ہوا دے فراٹیاں نال گلاں کر دی جا رہی ہے پہلے چلن والیاں دائیاں ہوا دے فراٹیاں دی آواز چھوڑ کر کے مڑ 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 ویکھ دیاں نے کہہ دیاں نی نی حلیمہ لگ دی تے حلیمہ یہ پھر کہہ دی نہیں وہ تے 2 دن بعد آئے گی وہ کتھوں حلیمہ کتھوں تے پھر ویکھ دیاں نے کہہ دیاں نے نہیں لگ دی تے حلیمہ یہ اتنی دیر تک اماں جی دی سواری چڑھائی کر آئی قریب آئی انہوں نے پہچان کے نا آقا دیا نے ہاں نہیں ہاں یہ تے ہو بہو حلیمہ یہ جڑی چڑھائی کی دیا دیئے فوراں کہن دیا نے دائیاں حلیمہ آن دی میری سواری تبدیل کر کے آ رہی ہیں اماں جان فرما دیا سن نہیں سواری تے اوئے مگر سوار تبدیل ہے سواری تے اوئے مگر سوار مسجد تے حسن اوئے مگر خطیب تبدیل تھوڑی جی دیر واسطے خطاب کرنا یہ تو خطیب ہے نہ کبھی لوکاری ہوری لے گئے جی مسجد ہی اج قبضہ نہیں اللہ اکبر اللہ ادھر ویکھنا ذرا سواری تے اوئے مگر سوار
سوار تبدیل ہے اما جان دی سواری انہاں پہلیاں چلن والیاں دائیاں دیاں سواریاں نو اوورٹیک کر لگی ہے تے بس جناب ایویں موٹر وے دی رفتار کی ہے انہاں دیاں سواریاں جلدی نال اوورٹیک کر لگی ہے تے دائیاں کہندیاں نے حالی ہاں دل دیاں دلے نہ رہ جان بڑاس گڑ لئیے بڑاس گڑ لئیے جی جی کہندیاں کی نے کسی نے کیا نقشہ بنیا کہندیاں نے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے کیوں اینی تیز سواری نو دوڑائی جانی ہے سانو دسنی علیمہ ڈاچی کیوں نہیں رک دی جی میں روکنی ہے اوے جاندی پیر پٹ دی کیڑی چیز جڑی ساتھو تو لکائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے ایڑی دنیا دی دولت کمائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے اما جان فرما دیاں جنوں چھڑیا تو سانے یتیم جان کے میں تے چک لیا جگ تو حسین جان کے جنوں چھڑیا تو سانے یتیم جان کے یتیم تے حسین بروزن کیوں جی عراب بھی اسے طرح دے حسین نہیں ہاتھ پیش نہیں پڑھو گے ہاتھ زبر پڑھو گے کہندیاں نے جنوں چھڑیا تو سانے یتیم جان کے میں تے چک لیا جگ تو حسین جان کے آمنہ دا جھولی وچ پائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں میں تے اپنے مقدر جگائی جانیاں جہانا دی رحمت سینے لائی جانیاں کیوں اینی تیز تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں اگلی گل سنو دائیاں کہندیاں گفتگو مکالمے دی شکل اختیار کر گئی کہندیاں نو ذرا ٹھہر جانی مکھڑا دکھائی جمینی ذرا ٹھہر جا بہاول نگریہ ذرا ٹھہر جا آج ادنا جے طالب علم دا خطاب سن کے ہی جائیں وہ کہندیاں نے ذرا ٹھہر جانی مکھڑا دکھائی جمینی ساڑی ستی ہوئی قسمت جگائی جمینی جی ساڑی ستی ہوئی قسمت جگائی جمینی کیڑی چیز جڑی ساتھو تو چھپائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے اما جان کہندیاں میرے تو کی پوچھ دیاں ہو میں کی دسا میں تے چن آمنہ دا لال آمنہ دا جھولی وچ بائی جانیاں جہانا دی رحمت جھولی بائی جانیاں جہانا دی رحمت جھولی بائی جانیاں آمنہ دا چن سینے لائی جانیاں تاویں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں میں تے اپنے مقدر جگائی جانیاں آمنہ دا چن جھولی بائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں ڈاچی دوڑ دیاں اپنے دروازے دی دہلیز تے جا کے رکیے اما جان نیچے اتریاں خوشی نال اما جان اس قدر جناب خوشی نال چوکو چپند ہو گئی آنے اتر کے ایک ہاتھ نال اپنے بیٹے محمد نو سنبھالیا گیا دوسرا ہاتھ جلدی نال دروازے نو کپ مار دیا گیا پورے جوش نال بولیاں کہندیاں نی شیما ادھر جلدی نال آویک اللہ نے تینوں کیڈا سونا ویرا محمد عطا فرمائے شیما دوڑیاں آئیاں آکے اپنے ویرے محمد نو ہمیں جناب سینے نہ لایا تے دعاواں کر دیاں نے لمیاں عمرہ دیاں وہ عربی دیاں دعاواں دا ترجمہ میرے نبی دی شان ہے تے خطیب ایشیا نے کیتا ہے او دا نا لوری رکھ دیتا ہے نبی دی شان نا لوری رکھ دیتا گیا ادھی کلوری میرے تو جڑ گئی ہاں سوڑیا
ہاں یار کیسے کیسے لوگ سن کدی کدی گل کریے حافظ محمد یا عزیز میر محمدی رحمت اللہ علیہ اللہ دے ولی نو کسے نے پھوک ماری کان آ قاری عبدالحفیظ نا جڑا انہاں دا شاگرد قاری محمد یعقوب فیصلہ بھائی یہ لوری سنا دے رہے لوگ حافظ صاحب نے ایک درس اندر ساڑا ایکشن لے لیا انہوں نے گل کر چھڑی توا لا چھڑیا حافظ صاحب کہنے لگے کئی مولوی سنے ہیں ہاں جی وہ لوری لوگاں نو سنان دے پہنے لو او مولویو لوکی تے پہلے ہی ستے پہنے بڑے پولے پولے لفظ لوکی تے پہلے ہی ستے پہنے وہ ستے انہوں کی سمانا ہے لوریت دیکھو اور سمان دے ہو اچھا حافظ صاحب نے گال کہہ میرا بیٹا قاری عبدالحفیظ جڑا استادان دے ناتے میں نہ رکھیا خطیب تو انہوں پتہ ہی ہے ماشاءاللہ نیٹے دن رات سن دے رہے ہیں تقریرات بھی جاندے اچھا وہ بیٹے نے پڑھے حافظ محمد یا عزیز میر محمدی دے مدرسے ہیں جی بونگا بلوچاں ٹھیک ہے بیٹا پڑھدا سی نا جدوں چھوٹی عمر چی انہوں شوق سی کئی باری میری 82 کروڑا گڈی انہیں پڑھنی توڑی وال سکھ لیا انہیں اگر کار گڈی ہوئے بچے وال سکھ لیا دینے پاہمیں نہ بھی سکھانا چاہو گڈی نہ دینا چاہو تکے نالی لے جاندے نے کئی نقصان کر کے آ جاندے بار کیا انہوں نے گڈی چلانی آندی سی آپ صاحب دا ہوندہ سی ڈالا آپ صاحب نے کدھر درستے جانا ہوندہ سی نا بیٹا گڈی چلا کے جاندہ قاری عبدالحفیظ انہوں دا خادم بن کے ڈرائیور بن کے بیٹا جاندہ سی نا اچھا ایک ویری نا حافظ صاحب ایج بیٹھے تے بیٹا کہندہ ہے میں توڑے والی ابو جی توڑے والی لوری لا دیتی حافظ صاحب فرانٹ سیٹ تے بیٹھے تے وہ لوری سن دے گئے تے بعد جلے اینج بہندے سن اکثر اس طرح بہندے سن اللہ دے ولی تے بڑے تیمے جے انداز نال بڑے پیار لوری سن دے گئے تے جلے لوری ختم ہوئی نا کہندے نے عبدالحفیظ اوہ یہ تے نبی دی شان ہے ہوئے میں نہیں آخدہ رہا اللہ دے ولی ایڈے پھوڑے انسان ایڈے اللہ دے نیک بند مان اللہ بار کیف جناب اللہ اکبر شیمہ کی کہہ دیا نے میرے استادہ نے کی میں ترجمہ کیتا ہے کہ دین دی سی لوری شیمہ جھولا جھلا کے یا ربی اب قیلانا محمد فرما کے تو انہوں تے مفت لوری لبن لگ گئی یہ لوری بڑی مہنگی جے بڑی مہنگی مطلب تسی کہو گے پیسہ نہ سنانی ہے نہیں پیسے پاہمیں ہے لے لو سارے تسی پیسے نہ لی مہنگی ہے کہ سنان دے اسی اوکے اسی تے بندیاں دیاں لکیراں کڑا دینے ہیں آج پتہ نہیں کیویں جناب ذوق بن گیا کیویں بزرگار آخر انہاں نے بھی تے میرے تے احسان کیتا ہے نا اچھا جی اللہ اکبر میرے جناب پروفیسر عبدالرحمن شارق صاحب بھی والدہ ماجدہ بھی کہندے نے بڑے شوق نال سن دیاں سن اللہ اکبر اللہ ہیں جی اللہ انہاں پہنا نو اللہ انہاں ماواں نو اللہ انہاں تیاں نو ہیں جی جڑے نبی دی شان سن کے خوش ہوندیاں نے بار بار اصرار کر دیاں نے اللہ انہاں نو اس پیار تے محبت دے بدلے انہاں دی آخرت بہتر بنا دے اللہ راضی ہو جا انہاں نال جی ان لوگاں نال بھی راضی ہو جا ایک ویری اکاڑے دا علاقہ قاری عبدالسمی رحمت اللہ علیہ بڑا فعال بڑا ورکر جوان سی وہ ساڑھے جلسے بڑے کراندہ سی انہوں نے مہینے بعد ہی جلسہ رکھیا ہونا ایک باری میرا جلسہ رکھیا تے اوتھے میں نے مضمون دیتا قبر کی پہلی رات اس تو بعد اگلے جلسے اندر مرنے کے بعد کیا ہوگا اس تو اگلے جلسے اندر فکر آخرت اگلے جلسے اندر عذاب قبر اس طرح سے میں نے مضمون دیتے میں اپنے مضمون تے رہنا والا خطیب ہاں تے جناب بعد اچ لوگ ایو جے مضمونہ تو بعد بھی کیا جا کر جی لوری میں آکھا نہیں یار مضمون نال نہیں رل دی میں نہیں سنا مانگا میں نے استاد نے سبق ہی نہیں پڑھائی اچھا پنجواں جلسہ آ گیا کمپنی باغ دا ہیں جی 12 ربیع الاول دا اوتھے اس جلسے دے اندر قاری عبدالسمی میں نے 12 بجے محک دے رہے ہیں بڑا جلسہ سی کہندے نے قاری صاحب 2 خطیب تو آڑے تو بعد نہیں جنی دیر تک ایک خطیب ہونا دوہاں چو نہ آوے سٹیج تے تقریر نہیں بند کرنی میں کہا واہ قاری عبدالسمی صاحب اے میں نے میرے وعدہ وفا کرندہ اے ہوئی سیلا جو تسی دیر لگے ہو یہ تو میرا جنازہ ہی اٹھانا ہے جی مولوی آنی نہ تے میں لگے ہی رواں یہ کی ہو سکتا ہے خیر کہندے نے قاری صاحب لکھا روپیہ لگیا بڑی کانفرنس سے جے تسی تقریر بند کر دیتی دنیا دے ترلے کرو گے نہیں ڈولک ٹھہرن گے لوگ کرو گری چلے جان گے تے مولوی بیچارے گڈیاں پجان دے راہ جی رہ جان گے انہاں دی دلاں دیاں دلے چ رہ جان گیاں دل دیاں دلے ہی رہ جان گیاں تے فرمان خیر جی میری میں تقریر شروع کیتی تے رات دے 1:45 بج گئے جی میں نے پتہ ہی نہ لگیا ٹائم دا جی میں ہون نہیں پتہ لگیا آپ پتے تو بعد پھر میں نے پتہ لگیا ہاں جی پتے والی گل کیتی ہے نا تا میں نے پتہ لگیا کہ میں اپنے آپ نال کردا کی پیا اج اچھا تو جناب میں ویکھیا تے ایک حافظ صاحب آ گیا جناب
نہیں سمجھ آئی 20 کلو گوشت ایتھے چڑھا گیا تے 20 کلو ہی ایتھے چڑھا گیا ہن آپ باواں تے نال لگ دی نے تے ٹونڈ جے میں بنوٹی لائے ہوندے ہاں ٹونڈ اپنے تے ہے ہی نہیں اپنے ہوتے نال نہ ہون اپنے ہون تے نال نہ ہون ماسٹر صاحب اے جی ہو جناب میں میری بھی نظر پہ ہوں سارے بندیاں نے ایڈا بڑا مولوی آیا ہوئے تے لوگ پھر خطیب بندے تے ویکھ دے ہی نہیں میرے ورگے ماڑو ہی خطیب بندے اچھا لوگ سارے ادھر ویکھن لگ گئے تے میں بھی میرا بھی ویکھنا مجبوری سی میں ویکھ کے آکھا میں کہا بلے او بلے مولوی تے لگدا ہویا نا میں آکھا مینوں تے مولوی کوئی سمجھ نہیں کہندے قاری صاحب کی ہے تہاڈا ٹھڈ آئیو ہر ویلے پیچھے نوں جاندا پیا میں آکھا اینوں پیچھے نوں کرنا بڑا اوکھا بڑے پاپڑ بیلنے پیندے نے گاہ نوں تے ایویں ہی ہوندا چلا جاندا ایویں اللہ کئی بندے ایتھوں ہی ابھردا انہاں دا ایتھوں ہی او تاں ایتھوں ہی ابھردا اللہ دی پناہ اللہ معاف کر دے سانوں تو بر کیف چل یار تبصرہ نہیں کر دے میرا مضمون نہیں ہوندا میں آکھیا جی ہن آخری حدیث پڑھا تے گل ختم ایک بندہ کھڑا ہو گیا سامنے اینج نے ہاتھ بال لے اینج ہاتھ کر لے تے اے بچوں ہاتھ کٹ لے اینج میں پورا ڈیزائن ہودا مینوں یاد ہے حفظ ہے پورا نقشہ اینج ہاتھ کٹ کے تے موڈے چک لے انہیں موڈے اینج تے کہنے لگیا قاری صاحب لوری کدے گئی میں آکھا میرے کول ہی ہے کہندا سنامنی نہیں میں آکھا نہیں کی گل ہے جی میں آکھا مولا منظور صاحب ہی آن والے صبح گرمیاں دے راتاں بہت تھوڑا ٹائم ہے بڑی پرانی گل ہے وہ کہندا ہے جی کڑا کہندا قاری صاحب ساڈے چوں تساں کڈھو کی نے ساڈے نال کرو کی نے مگر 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 ایک باری ہاتھ چھڈ کے کہندے نے سنا بنی ہے کہ نہیں ایک باری آ جو ہے نا سنا بنی ہے کہ نہیں وہ میں آکھیا نو پھڑو لندا جے وہ بندے بول پہ کہندے نے قاری صاحب ایتھے سارے ہی دے ورگے لو اوتھے تے میں نے لوری سنانی پئی ایتھے تے ہو جائے کبھی نہیں اس واسطے ایتھے تے میں نہ سناواں تے گل بن جائے گی میری اچھا ایتھے کہندے نے پیار نال انج کہن نہیں سناونی کری انج نہیں کہن والے کہندے نے قاری صاحب ماسٹر محمد عبداللہ صاحب نے چشتی نے انہاں نے دس دتا میرے ویر نے ایتھے سارے پیار نال سننا ہے چلو یار پھر پیار حد ہی ہو گئی میں تا کہ ایتھے گل بن جائے گی میری ایتھے سٹاپ ہو جائے گا پر تسی نہیں ہون دیندے اچھا جی دیندی سلوری شیما جھولا جھلا کے یا ربی ابقی لنا محمد فرما کے صلی اللہ علیہ وسلم پھر کہہ دو صلی اللہ بار بار کہنا ہے صلی اللہ علیہ وسلم دیندی سلوری شیما جھولا جھلا کے یا ربی ابقی لنا محمد فرما کے جھولا جھلاندی نالے منگ دی دعا اللہ اے دے ہی نام لکھ دے اللہ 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 اے دے ہی نام لکھ دے میریاں ساواں مانے جوانی لمبی عمر پاک دیندی سلوری شیما جھولا جھلا کے یا ربی ابقی لنا محمد فرما کے بھیڑا جھلاون جھولے ویرے نے سج دے بھیڑا نو ویر کنے پیارے نے لگ دے شیما دا پیار دساں ذرا لوری سنا کے او کمیں یا ربی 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 یا ربی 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 یا ربی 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 یا ربی ابقی لنا محمد صلی اللہ ماشاءاللہ یا رب زندہ باد تسی سارے زندہ باد یا ربی ابقی لنا محمد فرما کے دیندی سلوری شیما شیما اپنے ویرے نو کلیجے نہ لگا دیا نے عربی زبان دے جملے بول دیا نے عربی زبان دے جملے بول دیا نے یعنی آزا خلی لم تلدہ امی آزا خلی لم تلدہ امی
جی عربی زبان کہندیاں نے میرا اے ویر مینوں میرا اے ویر مینوں بڑائی پیارا اے بھاویں نہ مانے جمیا بھاویں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے بھاویں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے یہ تھے جملہ مفقود یعنی استاد دادا لکھیا میرے تک نہیں پہنچ پایا میں نو بھی عادت گانڈے ٹانکے لان دی میں آپ ہی جوڑ چھڑیا میں کہ کھچ دی ڈوری ویرا کدی جھولے وچ باکے دین دی سلوری شیما اگے کہہ دیاں نے وَلَيْسَ مِن نَسْلِ الْأَبِي وَعَمِّي جی اب کنوں بول دینے ابھی اب باپ نو عم نہیں او امن ہندہ ماں حمزے نال امن ماں تے عمن چچا کہندیاں کینے وَلَيْسَ مِن نَسْلٍ أَبِي وَعَمِّي نسلوں نہ چاچے بابے شک نہ کائی ایدہ ترجمہ سنے آجے برتنا انصاف ہویا یا نہیں ہویا نسلوں نہ چاچے بابے نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اسی تے تاوی جندڑی ایدے نہ لائی لٹ لئی خدائی پیار اے دے نہ لاکے سکتا ہے ہر زبان سکتا ہوندہ ہے جس طرح عربی دے اندر قرآن دی تلاوت قیل من راق قیل من راق سا نہ ٹوٹے آواز ٹوٹے تے سا ہاں جی آواز رکے تے سا جاری رہے ہاں جی جناب جی قیل من راق ٹھیک ہے نا یہ بھی سکتا ہے اپنی پنجابی اندر بھی یہ وزن ہی بات جاندہ ہے ایدر بیکھو نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اسی تے تاوی جندڑی اے دے نہ لائی لٹ لئی خدائی پیار اے دے نہ لائی دین دی سلوری شیما جھولا جھولا کے یا ربی اب قیلانا محمد فرما کے شیما اپنے بیرے نو کرے جنا لگائے ہوئے کہندیاں کینے یہ تھے میں تخیل بیان کی دا شیما دا میں کیا کہندی یہ شیما بیرے مل نہیں لب دے لب جانتے اے میرے جملے لکھے ہوئے میں کیا کہندی اے شیما ویرے مل نہیں مل نہیں لب دے اے مینو جو ویر ملیا اے فضل نے رب دے اللہ جی میرے سونے ویر ایدر ویکھنا توجہ فرمانا ہیں جی اے ہو جیاں دکانا اجے تک بکالے نہیں جے بڑے ایگو جے سپر سٹور شاپنگ مال اج تک ہٹیاں ایگو جیاں کھلیاں ہی نہیں یہ تو ملوک دے پیسے نال ویرے لب جان تے پھر اس سے واسطے میں نہ جملے آنوں میرے کو لے اے جملے بنے میں کیا کہندی اے شیما ویرے مل نہیں لب دے اے مینو جو ویر ملیا اے فضل نے رب دے دولت خدائی لبی ویرا جھولی وچ باکے دے دی زلوری شیما اگے شیما کہندی سورج نو مات کردہ چہرہ میرے ویر دا سورج نو مات کردہ چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دس دا میرے بدر منیر دا دولت خدائی لٹی نظران ویرے تے باکے دین دی سلوری شیما اگے کہہ دیا وَالضُّحَا چہرہ بینو میرا اے ویر جے
مینو عطایا ویرا میرے رب قدیر جے پائیان دھما شیما ویرا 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 فرما کے دین دی سلوری شیما اسے وزن تے میں اپنے جذبات دا اظہار کر ماریا میں کہ نبی محمد لوگو ساڑھا اے پیر جے نبی محمد نبی محمد نبی محمد نبی محمد نبی محمد لوگو ساڑھا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے لائیان دھما قاری محمد محمد کہلا کے لالے لائیان جھڑیاں قاری آج قرآن سنا کے او کیویں فقد جاءکم بشیر و نذیر لائیان جھڑیاں قاری قرآن سنا کے دین دی سلوری میں آکھا میرے اللہ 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 میرے اللہ یہ جو شیما دی لوری تیرے بندیاں تیرے فضلو ہی جوڑی استاد شگردہ کمالی ادھی استاد دادی میرے کل جڑ گئی تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی ان کردائے منتاں کاری عرضاں سنا کے کر لے قبول پیرا رحمت دا پاکے آنکھو آمین سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا صرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمہما کما ربیانی صغیرہ اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل ذالک اللہ ساڑھے گناہ تے غلطیاں معاف فرما اے پکھا چلا اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ بیماران شفاء کاملہ عاجلہ عطا فرما میرے والدین سمیت جنہ جنہ دے والدین بھیڑا بھائی عزیز و اقارب جو فوت ہوئے نے میرے پیارے بھائی جناب ملک شفیق صاحب انہ دی امی مرحومہ سمیت جنہ جنہ دے بھی والدین بھیڑا بھائی عزیز و اقارب جو فوت ہوئے نے اللہ سارے انہوں بخش دے سارے آدھیاں قبرانو جنت دے باغ بنا لواحقین صبر جمیل عطا فرما عرش والیا اللہ ساڑھے جو نیک عزائم نے سارے دے سارے ہی پورے فرما اللہ ساڑھے نہ راضی ہو جا شرمندیاں نہ کر اللہ اپنے دروازے دے اندر ہاتھ پھیلانے والے اپنے درد منگتیاں نو خالی نہ موڑ اللہ سڑیاں عرضاں قبول فرما عرش والے اس مسجد نو رہتی دنیا تک آباد فرما انہوں آباد کرنے فرمانے والے انہوں دنیا آخرت اندر آباد رکھیں دنیا دے اندر لمیاں زندگیاں صحت والیاں ایمان والیاں عطا فرمائی رکھیں اللہ خاتمہ ایمان تے فرمائیں عرش والیا جنت دے اندر اعلیٰ محلات نہ دے تعمیر فرما دیں عرش والیا اللہ جدو تک زندہ رکھے بڑی شان نال مارے تے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما مرد ویلے کلمہ نصیب فرما اے میاں باقر رحمت اللہ علیہ دے جملے میں نو عادت جملے جوڑن دی میں کہ اللہ ساڑیاں اولاداں چوں قیامت تک واسطے ایک بھی مشرک پیدا نہ فرمائی اللہ تیری توحید نو منن والے تیرے نبی دیاں سنتاں اپنان والے تیری راہ اندر شعراتے علماءتے طلباتے مسجدہ مدرسیاتے خرچ کرنے والے پیدا فرماندہ ہی رہی اللہ خرچ کرنگے تو انہاں دے رزق بداندہ ہی رہی رزق بچ جاندے نے پھر ایمان گھٹ جاندہ اللہ ایمان دیاں حفاظتاں بھی فرماندہ ہی رہی ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا تقبل منا انك انت السمیع العلیم وتب علینا انك انت التواب الرحیم جی فلسطین دے مظلومہ دی اللہ مدد فرما غزہ دے فلسطین دے مظلومہ دی مدد فرما
اللہ ظالمانو جڑے ظلم کر رہے ہیں انہوں نے تباہ و برباد فرما اللہ انہوں دے جڑے حواری نے انہوں دے جڑے ساتھ دے رہے ہیں اللہ انہوں دا بھی بیڑا غرق فرما اللہ انہوں واسطے ابابیل پرندے غیبی مددی بھیج دے اللہ مسلمان حکمرانہ نے تے نہیں اٹھنا نہیں کوئی چکا انہاں دے کان تے جوں تک نہیں رنگڑی اللہ سونیا اپنے غیب دے خزانے چ انہاں دی مدد فرما اور سوالے راضی ہو جا سانو مسلمانانو انہاں کافراں یہودیاں دیاں مصنوعات دا بائیکاٹ کرنے دی توفیق عطا فرما اور جیڑا مسلمان یہودیاں دیاں بڑیاں ہویاں چیزاں خریدن تو بعد نہیں آندا انہوں مسلمان کہن تے بھی دل نہیں کردا اللہ اے ہو جے مسلمان نو یا تے ہدایت عطا فرما دے اگر ہدایت نہیں تیرے کاغذات انہاں دے نال ہی اے بھی کنڈا کٹ دے آخر یہ جو مسلمان دا کی کرنا کی ہے جڑا انہاں نہیں کام کر سکدا کہ یہودیاں دی بڑی ہوئی چیز نہ خریدے وہ دی متبادل لے لے اکھے جی جو پتہ ہی نہیں سی یہودیاں دی لے کے آ جاندے نا پتہ ہی نہیں پتہ دسن واسطے بندہ پوچھے جہنم دے وچوں او گرزاں نو لے کے ودان لے کے او فرشتے آن گے تیری مجی پھے پھے کے تینوں یاد کران گے پتہ کون کرائے گا پھر او مسلمان دا بچہ اے پورا قرآن پاک دے 30 پارے حفظ کر جاندا ہے مسلمان دا بچہ تے تیرے تو وہ 12 کمپنیاں یہودیاں دی آدھے گھنٹے جو دے نہ یاد ہو جان وہ نہیں یاد ہوندے وہ یاد کر آپ بھی اپنے بچیاں نوں بھی کروا اس واسطے انہوں دا بائی کاٹ کر قیامت تک واسطے بائی کاٹ کر تے یہودی نو ساہ نہیں اچھانا ایک دن نہیں کٹے گا ایک دن نہیں کٹے گا روئے گا چیخے گا مردہ مر جائے ہے جی لیکن تو یہودیاں دی چیز بعد بھی آ جاوے اپنے ظلم کر تو لیکن یہودیاں دی بڑی ہوئی چیز نہیں رہنی قیامت تک نہیں خریدنی بس تو جنگ جتے ہی جتے جنگا جتن دا ہر دور اندر طریقہ کار الگ ہوتا ہے اے جے طریقہ دی معیشت جام کر دو ختم کر دو بس مسلمان ایکا کر لین تے وہ جنگ جتی نہیں سکتے اگلے دن ہی رنگ پہن کے رون کے اور پیر پھڑ کے غزہ دے مظلوم مسلمانہ دے پیر پھڑے ہوں گے پوری دنیا تو معافیہ مانگ رہے ہوں گے تو جنگ جتے جائے گا اے کام کار کرنا پہے گا اللہ ساڑی مدد فرما اللہ راضی ہو جا ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا تقبل منا انك انت السمیع العلیم وتب علینا انك انت التواب الرحیم وصلی اللہ